کی توفیق عطا فرمائے اور سن سنا کے سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے ارشاد فرمایا کہ کنتم خیر امت اخرجت للناس، فرمایا اے محبوب تیری امت جڑی تینوں دتی ہے وہ ساری امتاں تو جتنے بھی نبیوں دی امتاں آئیاں نے انہاں تو بہتر ہے، اچھی ہے، چنگی امت ہے۔ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اللہ پاک نے حضور دا صدقہ سانو اعزاز دیتا ہے، ایک عزت ملی ہے کہ 1,24,000 کا مبیس انبیاء علیہ السلام دی امتوں وچوں اللہ تعالیٰ نے اپنے حبیب دی امت وچ آسان شامل کیتا اور اللہ تعالیٰ نے حضور دا صدقہ عزت دیتیاں۔ کیوں کہ ساڈا نبی سارے نبیاں وچوں عزت والا رسول، عظمت والا رسول، اور انصاف ہو کہ اللہ نے انہاں نو عزتاں بھی دتیاں، مصطفیٰ دے صدقہ عطا کیتیاں، اور جڑا مصطفیٰ نو کلام ملیا اور نبیاں تے کلام آئے باقی بھی وہ بھی اللہ دے کلام، لیکن جڑا کلام حضور لے کے آئے کلام مجید قرآن مجید اللہ دی اور لا ریب کتاب، میرے مالک فرمایا اے حبیب جڑی کلام بھی تینوں دتی ہے ہیں وہ بھی میری کلاماں ہیں وہ بھی نبی میرے، پر محبوبہ جڑی تینال گلاں کیتیاں نے کلام بھی آلہ ہے اور امت بھی چنگی ہے۔ اور چنگی امت کیویں ہاں؟ اللہ فرماتا ہے تأمرون بالمعروف وتنہون عن المنکر، اے تیری امت ہے سے تیری امت اے کام کرے سی، یا اللہ کیڑا فرمایا تیری امت جڑی ہے نا چنگی اس تو ہے کہ اے نیکی دا حکم دے سی اور برائی تو روک سی، نیکی دا حکم دے سی اور برائی تو روک سی۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے کہ اللہ تعالیٰ آسان حضور دا صدقہ اس مرتبے تے اس عزت تے جڑا اللہ نے ساڑا مقام بنایا اس تے فعل ہون دی توفیق عطا فرمائے۔ تو حضرات محترم، اللہ تعالیٰ نے تھے ساڑے نال مخاطب ہو کے رب نے فرمایا ساڑی میری جان دی امتی اللہ نے نشانی یہ رکھ دی، فرمایا تأمرون بالمعروف وتنہون عن المنکر، کہ وہ چنگے کام آپ بھی کر دیئے تے دوجن حکم بھی دے دیئے کہ چنگا کام کرو تے گندے کام کو روک دیئے، برائی واسطے اور جڑا اس کو روک دیئے، رستہ روک دیئے۔ تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضور صلی اللہ علیہ وسلم اور سنو اس رسول تبھی جیتے صدقے اللہ نے انہا عزاز دیتا نا وہ نبی کے فرماندہ۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو ہٹے وچوں کوئی شخص کسی نو برا کردہ ویکھے، کسی نو برا کردہ ویکھے، حضور فرماندے نے پہلے تائے ہے کہ وہ اگر دین اسلام دے وچ منع چیز ہے وہ غلط کر رہا اس نو تو روک، ہاتھ نال روک، اسلام دی جڑا وچ ایک کم اے جا کر رہا اس نو روک۔ اگر تو ہاتھ نال روک نہ سکدا پھر میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر زبان دی جڑا زبان نال اس نو روک، چلا، اور حضور نے فرمایا اگر اے بھی نہ کر سکتا تو کم از کم اینا کار کے دل وچ اس نو سمجھ کے اے اتنا برا اور لعین شخص ہے کہ جڑا دین اسلام دی میں تبلیغ کر دے کہنے اے کام اللہ رسول دی محبت والے نہیں کر دے، اے تے مصطفیٰ دے نوکراں دا کمال اے کم ہے ہی نہیں۔ حضور دا نوکر ہوئے تے حضور دا عاشق ہوئے، رب نال سچی محبت دا دعویدار ہوئے، وہ اے کم نہیں ڈیب لیتا، دل وچ اس نو دے بارے دے وچ غصہ رکھے، اس دے بارے دے دشمنی رکھے، اس وجہ تو کہ اللہ رسول دی رضا دی خاطر او دے نال دشمنی رکھے۔ میرے آقا فرمایا پھر ایمان دا کمزور تے کمزور آخری درجہ کہ اس برے بندے دے نال اس دل دے وچ اتنا رکھا، زبان نال ہی نہیں روک سکتا، ہاتھ نال ہی برائی نہیں روک سکیا، زبان جڑا آخری دل ہے کہ دل وچ اس نے برا اس نے آخیا، اے ایمان دا آخری درجہ۔ تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضور دا صدقہ اللہ نے عزتہ سانو نواز دیا، اور سانو چاہیدہ جس طرح آج اسلام لٹدا پیا، چاہے میں آج لٹن دی تک میں کا اسلام نہیں تجھی اولانا، چاہے تساں اولاد دے پہو، چاہے علماء چاہے پیر ہے کوئی ہے،
میرے آقا صلی اللہ علیہ وسلم جڑا اسلام لے کے آنے سب واسطے برابر ہے. بولو کیویں؟ سب واسطے برابر ہے. تو اللہ دے بندیوں اسانو چاہیے خود بھی اسان نیکی دی طرف عوام، کیونکہ رب نے جو فرمایا کون تم خیر امت اخرجت للناس، حبیب تیری امت بڑی چنگی ہے، بہتر ہے دوجی امت موجود چنگی اس وقت میں تأمرون بالمعروف وتنہون عن المنکر، اے چنگے کام دا حکم دے دی تے گندے کاموں کو روک دیے، خود بھی چنگا کام کر دیے اور اگاں جڑا برا کام کردا پوندا اس نوں چنگ راستے لے کے آندی ہے. تو میرے آقا دے غلاموں اور پتہ اس ایت تو مفہوم جو ہے چلدا ہے کہ جڑا اچھے راہ تے لائے نا اس نوں مصطفیٰ دا نوکر کہندے تے جڑا چنگے راہ تو بھٹکا دے اونوں شیطان کہندے، اس نوں شیطان کہندے. کیوں کہ اس نے حضور دا عشق میرے آقا نال محبت دے دعوے بھی کردا، اللہ نوں بھی مندا، پھر وہ برائی دی طرح دوجے نوں میل کردا. تے میرے آقا فرمایا قیامت نوں کچھ لوگ اٹھسن جنہاں دے اپنا بھار بھی چکی وجہ سے تے لوکاں دا بھار بھی سر تے ہوسی، گناہاں دا بھار. اج کیتی سونا او کیویں؟ میرے آقا فرمایا اس وجہ تو کہ وہ اے جے کام ایجاد اسلام دے وچ کر کے ویسے، اے جیاں چیزاں جڑا ایجاد کر کے ویسے، اے جے کام جڑا لوکاں نوں سکھا کے ویسے، اے جے شیطانی کماں تے لوکاں لا کے ویسے، لوگ پچھو جتنا تک کردے راسن تے اس دا گناہ اس نوں ملدا راسی، چاہے وہ دنیا چھوڑ کے چلا گیا ہے، لیکن حضور فرمایا اس دا گناہ جڑا اس نوں قبر وچ پہنچدا راستا ہے. جس طرح کہ برے کام دا جڑا کام کرن والا پچھا کس نوں کسے سکھایا برا کام تے اس برے کام کرن دی وجہ نال اس پچھلے بندے جنوں سکھا کے جنے بندے اس تو سکھ سے لگا جتنے سکھدے راسن قیامت تک وہ تینوں مجھے گناہ اور قبر وچ سزا ہوندی راسی. قیامت تک دن بھی تیرا وہ نام اعمال دے نال نال وہ اعمال جتنے بن جاسن تو وہ بھی نال تینوں تحصیل دے چکے ہوئے ہوسن. جس طرح اے برائی واسطے ایجاد کیتا تے جنہاں نیک کام کیتے نا تے انہاں نیکی رستہ ایجاد کیتا. تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں ان نیکی کرن والے لوکاں سکھا دیا گیا. میرے آقا جس طرح فرمایا حضور فرمایا اولاد صالح، نیک اولاد چھوڑ کے گیا، وہ پچھو نیک کام کر دیے. یا علم ينتفع به، اے جا علم پڑھا کے گیا جنہوں لوکاں نوں فائدہ ہوندا پیا، اے جا علم سکھا کے گیا، رستہ بنا کے گیا، صدقے جاریہ دا کام کر کے گیا، اللہ دا گھر تعمیر کر کے گیا، اللہ دے گھر دے وچ کوئی چیز اے جی لوا کے گیا، کوئی اللہ دے گھر دے وچ کوئی اے جا کام کر کے گیا، کسے غریب دی نال جڑا غریب دی مدد کر کے گیا، کسے دل نو تسکین پہنچا کے گیا. میرے آقا فرماتے او تے چلا ویسی اے جا رسم اے جڑا طریقہ وہ ایجاد کر گیا ہے جدوں تک وہ طریقہ چلتا راسی قبر دے وچ اس نوں ثواب پہنچدا راسی. اللہ تعالیٰ نے کیڑا سونا سان اسلام دیتا، اساں اسلام دی طرف آمن دے بجائے دور ہوندے جاندے ہاں. جدوں دور ہوساں پھر ایتے ایک کرونا دا نا ہے نا پھر کئی کرونا آ جاسے. میرے آقا دے غلاموں ایتے بھی چھوٹا جا فتنہ اور چھوٹا جا سازش ہے. فتنہ اس تو ہے کہ میرے آقا دے غلاموں اللہ دی طرف امزائش ہے کہ تو جو کلمہ پڑھا، تو جو آمنا باللہ میں رب نو مان گتا، تینے میں جو پاور کتنی ہے ویکھر تو رب نو جو منے کتھوں منے. ایت دے وچ پتہ لگ سی سچا کیڑا تے جھوٹا کیڑا. آمنا باللہ و بالیوم الآخر، جڑا قیامت نو بھی مان گیا، میں مرنا بعد حساب ہونا منیا تا ہے، لیکن کھلوتا کیویں؟ اللہ نے آزمائش تے لیندا، رب تے آزمائشاں لیندا. تو میرے آقا دے غلاموں جے ایڈے سارے ایک دو ایڈی چھوٹی جائے وائرس دے پچھوں تو تے میں اپنا مسجد تے اپنا دین نو بچا نہ سکے. دسو دجال جے دے بارے حضور فرمایا اللہ دجال دا فتنہ وہ کالی رات کی طرح چھا جائے گا، وہ اتنا فتنہ ہے. تو میرے آقا دے غلاموں جڑا آن کے سرو جمائے گا ہتھاں تے، جڑا آن کے ٹھوکر مار کے مردے زندہ کرے گا، آئے سورج نو اشارہ کرے گا ادو آ جا، بہتر بنا دے گا. مینوں دسو جڑا وائرس تے ٹی وی دے آکھے تے میڈیا دے سن کے اللہ دے گھر تو دور ہویا، اسلام تو دور ہویا، قرآن نو بوسا نہیں پہ دیندا، کسے نو ہاتھ نہیں پہ ملاوندا. کیوں کہ اے ہے اسلام تو دور ہویا ویندا وائرس دی وجہ نال. میرے آقا دے غلاموں دسو اس فتنے کو کیویں بچے گا؟ حالانکہ حضور خود فرمایا، میرے آقا فرمایا اور میرے صحابہ یاد رکھو فتنہ دجال اور طاعون دی مرض میرے آقا فرمایا میرے شہر مدینے وچ نہیں داخل ہو سکتے. بولو کی ہو سکتی؟
داخل نہیں ہو سکتی. تہاڈی اکھاں دے سامنے منظر گزریا ہے. اس طیبہ اس مدینہ جڑا پہلے یسرا بھائی میرے آقا دے قدمین لگے تے اللہ نے اس نو شفاواں دا گھر بنا دیتا ہے. اور اس دی شفا او دے وچ کتھے شفا رکھی کیڑی جگہ تے خالی روضہ رسول تے نہیں مصطفیٰ دے شہر مدینے دے کس گلی وچ جا کے خاک اکھاں تے لا لے اللہ کنے نو اکھاں دے دیندا. اور وہ شفا والا شہر مدینہ جدے بارے میرے آقا فرماندے کہ مدینے دی ہر گلی دے اندر اللہ دے فرشتے پہرا دے رہے ہیں. اللہ دے فرشتے پہرے دار کھلوتے ہیں. اور جدے شہر مدینے دی گلیاں وچ فرشتے پہرا دیندے انہاں نال تیرے تے میرے نوکراں دی لوڑ ہی کائی. اللہ اکبر. ہاں اگر نوکری اسا کرساں تو ایدے وچ اے ثابت ہویا کہ اسا کرساں تے ساڈا فائدہ ہے. اسا ہر بندہ چاہتا ہے کہ میں یار دے نگاہاں وچ میں آ جاواں مصطفیٰ دی نظر شفقت وچ آ جاواں. مصطفیٰ میرے تے نظر رحمت فرما دے. کملی والا راضی ہو جائے تے جدوں تے کملی والا راضی ہو گیا تو تے اللہ راضی ہو گیا. تو مدینہ شریف اس انہاں گلیاں دے وچ جنہاں دے وچ پہرے دار فرشتے کھلوتے نے. حضور فرمایا او فرشتے پہرا دے سن قیامت تک کھلو کے نہ فتنہ دجال داخل ہو سی نہ طاعون دی مرض داخل ہو سی. تو آلے سامنے مسجد نبی بند رہی روزہ رسول بند رہا. میرے آقا دے غلاموں سب تو بچہ اے کہ چھوٹے جائے وائرس دی وجہ نال چھوٹی جائے فتنے دی وجہ نال مصطفیٰ دا مسجد نبی اسی نہیں بچا سکے. اپنی مساجد نہیں بچا سکے. اپنی مسجد یا صفا براب نہیں دی آبادی نہیں بچا سکے. اپنے رب دے آخر تک کے رسول جڑا دین لے کے آئے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. فرمایا زندگی گزارنی ہے کسی کو پوچھ نہیں نہ کسی محدث کو پوچھ نہ مفکر کو پوچھ. ہاں یا اللہ کدھر کو پوچھا. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. بس یار نو ویکھدا جا یار دیاں اداواں اپنے جا تیری زندگی میں آسان عزت والی زندگی عطا کر دے سا. تو میرے آقا دے غلامو مصطفیٰ نال پیار کرنا لیو. اساں دین تو کتنے کمزور ہو گیا. ساڈے ایمان گناہاں دی وجہ نال ساڈی اکھاں تے پردہ ہو گیا. کیا سارے تے عہد نہیں ہو گیا؟ کیا اتنے گناہ تے نہیں کر بیٹھے؟ ختم اللہ علی قلوبہم کہ اللہ نے ساڈے جڑا دلاں تے مہر تے نہیں لگا دیتی. کیا اساں قرآن دی آیت سن نہیں سکدے؟ مینوں اتنے دسو کتنے ہیں جڑا صبح اٹھ کے موبائلاں دے وچ رات نو سن دے سورت ملک دی آواز سن کے سو دے. کتنے ایسے ہیں جڑے صبح اٹھ کے سورت بقرہ دی تلاوت گھر وچ پڑھ نہیں سکدے تے سن دے کانٹاں دے اندر. میرے آقا دے غلاموں کتنے ایسے ہیں جنہاں دا سکون جڑا ٹیلی ویژن تے ویسیار تے اے نہیں ہے وہ گھر دا سکون آباد کرن واسطے اس دنیا داری دے فانی گھر نو آباد کرن واسطے بھی وہ کتنے ایسے ہیں جڑے دسو تے صحیح تہاڈے دے میڈے وچ کتنے ایسے ہاں جڑے اساں گھر دا سکون عطا کرن واسطے اپنے دل دے جڑا گھر نو آباد کرن واسطے تے تیرے تے میرے رب نے آباد دیتا. الا بذکر اللہ تطمئن القلوب. اور میرا یاد دا کلمہ پڑھن والیا اگر دل بے سکون ہو جاوی پھر میں رب دا نام لیدا جا میں رب تیرے دل نو سکون عطا کر. لیکن ساڈا سکون میوزک ہے. میرے آقا دے غلاموں ساڈا سکون جڑا کنا دے چسکے. میں نے آپ دسو جدو حضور دا نام لیا جاندا ہے کون ہے جڑا کنا وچ انگلی پاوندا ہے؟ کون ہے جڑا کنا وچ انگلی پا لیندا ہے؟ کفار سن جڑے حضور دا نام اللہ رسول دا نام سن نہیں سکدے. آپ دسو کافر نہیں تیرے تے میرے نوجوان بیٹے دے نوجوان دے کن وچ بوفر پا کے انہیں دسیا ہے جے ساڈے وڈے ایک کام کرے گئے اساں اپنی دشمنی دے وچ اپنے دشمنی جننے لگے ہوئے نے. انہوں نے کی کیتا کنا وچ بوفر پا لیتے نہ اللہ دا ہوکا سن سکدا نہ حی علی الصلاۃ دی آواز سن سکدا نہ مدینے دی جو آواز آئی ہوئی وہ آواز سن سکدا جڑا حضور نے فرمایا اے میرا غلام قرۃ عینی فی الصلاۃ نماز میری اکھاں دی ٹھنڈا کے نہ وہ آواز سن سکدا زنا دے قریب جان لگدا تو نہ وہ آواز آندی ہے غلام تو جتھے بھی ہوئے میری اکھاں دے سامنے ہونا نہ وہ تیرے میرے دل دے اندر وہ آوازاں کھٹکھٹانیاں نہ اللہ دا خوف کھٹکھٹاندا باہر جا کے تے آخنا بڑا سوکھا
کہ اسا اللہ نال کو ڈرتے ہاں اور اللہ نے ڈر والے دی نشانیاں بیان کیتیاں اللہ نے جنتیاں دی نشانیاں بیان کیتیاں لاکھ تن ترکیباں دے پیا اوے مرن والیا اے تے تو سوچ میں اے تے سوچاں کیا موت آ جانی چہرائے چاہے موت او چنگی ہے یا اللہ دے گھر وچ آوے او موت چنگی ہے چوراہے چاہے یا وہ چنگی ہے میرے آقا دے غلاموں توجہ فرمائسو موت اس دے میں چنگی ہے اے دے میں چنگی ہے اے جتھے بیٹھے ہو اے کیڑی جگہ اے دے بارے جی حضور دا فرمانے علی شان سن کے لو جتنا کلمہ پڑھ دے ہو دا سن کے لو میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم فرمایا میرے غلاموں جنت دے باغاں وچ گیا کرو جنت دے باغاں وچ گیا کرو یا رسول اللہ تے جا کے کی کرا فرمایا جنت دے باغاں میں جا کے جنت دے پھل کھادا کرو صحابہ کی تھی لجپال دے کریم آقا جنت کے تھے اصل کے تھے میرے آقا نے فرمایا میرے غلاموں مسجد اللہ کا گھر ہے اے جنت باغ ہے جنت باغ ہے لیکن جنت باغ ویران ہو چکیا سینما گھر آباد ہو چکیا جن کے بارے میرے آقا فرمایا کہ جنت باغ دے وچ جا کے جل مرضی نے جا کے پھل جنت دے کھاتے کرو حضور دے صحابہ کی یا اللہ یا رسول اللہ تو پتہ چل گیا کہ جنت دا باغ اللہ دا گھر ہے پھر اے دسو نا مصطفیٰ سونا کہ جنت دے باغاں وچ پھل کیڑے مسجد وچ پھل کیڑے تو میرے آقا دی زبان مبارک اس زبان نے چمپش لئی یہ عام زبان نہیں ہے یہ وہ زبان ہے وما ینطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ فرماتا سونا تو اپنی مرضی نال کدے نہیں بولدا جدوں ساڈی مرضی ہوندی تا تو آ بولدا ہے تے اس واسطے تاجدار گولنا سیدنا پیر مہر علی شاہ بولے فرماندے نے حضور دے دربار وچ عرض کردے نے دنیا والے نوں سبق دیندے نے اوئے دنیا والے حضور دیاں انساناں نوں نہ پڑھا لیو او پھیتے لے کے نکلا لا لیو تو ہمیں کی پتہ میرا نانا کتنی شان والا تاجدار گولنا فرماندے نے او دا رتبہ نہ کوئی تولے اوئے چلے او دی کیڑا ریس کرے جے منہ وچ خود رب بولے میرے آقا دے غلاموں جدے منہ تو رب بولدا تو آقا دے غلاموں او فرماندا پیا جنت دے باغاں دے وچ گیا کرو صحابہ کی سونا جنت دے باغاں وچ تے پتہ چل گیا جنت دا باغ اللہ دا گھر مسجد تے پھر اودے وچ تساں فرماندے ہو کہ جائے کہ کھادا پیتا کرو تے یا رسول اللہ دے وچ جے میرے آقا فرماندے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ والحمدللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے میرے صحابہ اللہ دے گھر میں جا کے اللہ دا ذکر کیتا کرو او دی پاکی بیان کیتی کرو او دی نماز پڑھی کرو اور اپنے گناہوں تے شرمندہ ہو کے روئے کرو اوتھے جا کے ذکر کیتا کرو جنت دے پھل کھاون دے برابر ہے سبحان اللہ اور حضور نے فرمایا یہ تے نہیں خالی عقل نہیں میرے آقا فرمایا جنت جلے پرسو مرن تو بار رب فرماتی اور میرا بندہ اے تیرے واسطے باغ ہے اے باغ انہاں دے وچ وڑ جاتے ہن جڑا مرضی کھاندا جا اے مسجد دا مقام ہے مسجد آن والے مبارک ہونے جڑے آندے ہو اور جڑے نئے آندے اپنے رب دے گھر وچ آؤ اس دے دروازہ کھٹکھٹاؤ کدو کھٹکھٹاسو جدوں تو میت تیری نماز ہو گئی تو اس دے مسجد دی صفاں نو آباد کرے سے یاد رکھ زندگی وہ بھی گزار کے چلا جاندا جڑا آوارہ گرد گلیاں وچ پھردا ہے زندگی وہ بھی گزار کے چلا جاندا جڑے دی رستہ جڑے دی ہر وقت آمد و رفت مسجد تے ہوندی ہے جڑے دی اوتی وی زندگی گزار کے چلا گیا جن دی ہر وقت چلا ہر وقت جڑا برائی دے قدم اٹھاوندا تے ایک او ہے جڑا ہر وقت چلے ویکھو او مسیح تے تیرے آندا پیا مسجد تے رخ کیتا ہویا میرے آقا دے غلاموں دوویں زندگی گزار کے چلے گئے لیکن اس دنیا تے رہے زندگی اسی ٹپا چھوڑی زندگی اسی ٹپا چھوڑی لیکن یاد رکھو کہ مرنا دی دیر ہے مرن دی دیر ہے اخ بند ہوڑ دی دیر ہے اے لگ پک ویسے جتیا کیڑا دے ہریا کیڑا تو اس واسطے آقا دے غلاموں اللہ دے گھر نو آباد کرو اللہ دے گھر دے وچ آئے کرو اس نو آباد کرو نہ کہ اس دے جڑا مسلح تے ایدیاں صفاں ایدے درو دیوار ایدے ہر چیز ایدے تے میری انتظار اور سنو مسجد جڑا آ جاندا پھر مسجد بیٹھ جاندا
مسجد اندر انتظار کرتا رہا. میرا نبی فرماندا میرا رب اس کو نماز کا ثواب دینا رہا. ایک نماز کھلا کے پڑھتا کھلا, ایک خالی آن کے رب کے گھر بیٹھا ہے, انتظار میں بیٹھا ہے. جتنی دیر باہے گا, چاہے نماز تو بعد بھی بیٹھا رہے, ذکر اذکار کرتا رہے, وہ ذکر اذکار کا وکھرا ثواب ہے. مسجد دے وچ باہن دا رب بڑا ثواب وکھرا ثواب عطا کرے. مسجد دا وچ آئے کرو, اے دے لو لگاؤ, بعد مرنے کے لحظ میں بھی اجالا ہو جائے گا. حضور دے نال اے پیار کرو, اے محبت کرو, نہ ڈسنا نہ پوے میں مسلمان ہاں, ڈسنا نہ پوے تاکہ ویکھ کے تناق نے اے مسلمان جا رہا ہے, اے حضور دا کلمہ پڑھن والا جا رہا ہے. تو میرے آقا دے غلامو حضور تشریف لے کے آئے. میرے آقا جتھے بھی قیام کیتا رسول اللہ دے غلامو حضور نے کسی جگہ تے بھی سلمہ گھر یا فحاشی دا اڈا قائم نہیں کیتا. مصطفیٰ نے جتھے بھی تھوڑا جا پڑاؤ کیتا, کچھ دنوں واسطے پڑاؤ کیتا, مصطفیٰ نے اللہ دا گھر مسجد تعمیر کیتی, مسجد نو تعمیر کیتا. اور پتہ چلیا مسجد تعمیر کرن والا ہر بندہ تعمیر نہیں کر سکتا, اللہ دے گھر نو تعمیر وہ کر سکتا جڑا اللہ رسول پیارا لگتا ہو. اور مسجد نبوی شریف جتھے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم آج جلوہ کرے, حضور دی سونی مسجد, او بے مثال مسجد, او کمان مسجد, میرے آقا دے غلاموں او مسجد, او جگہ, او خطہ جڑا این سمجھو چا وجدان او ایک سمجھو چا میرے آقا دے غلاموں او خطہ مسجد نبوی شریف دا جڑا کعبہ شریف دا بھی افضل ہے, جڑا اللہ دے گھر بیت اللہ شریف حرم پاک نال بھی افضل ہے. کیوں؟ کعبہ عزت والا ہے مصطفیٰ دی وجہ نال, کعبے نو عزت ملیا حضور دے در تو, اور مسجد نبوی او ہے جدے وچ اللہ دا رسول آرام فرمائے. اور مسجد نبوی واسطے جناب ابو بکر جیسے صحابہ اکرام پیسے لے گیا ہے, انہوں نے تعمیر حصہ پایا. ہر صحابی اپنا اپنا حصہ پہنتا ہے. میرے آقا دے غلاموں ہر صحابی جڑا اون دے وچ آن کے حصہ پہنتا ہے. تو انہاں دی اے زندگی پڑھ کے پتہ ہی چلدا ہے ہر دے پیسے اللہ دے گھر تے نہیں خرچ ہوندے, پیسے اودے خرچ ہوندے نے جڑا اللہ نو بھی پسند ہوندا, مصطفیٰ نو بھی پسند ہوندا. سبحان اللہ, مصطفیٰ نو بھی پسند ہوندا. چھولیاں پھردیاں رہندیاں, بندے بعد ویکھدے رہندے, پیسے نو ٹالا لگیا جا رہندا کہ کدے پیسے کم نہ ہو جاویں تے غریب تو غریب بیٹھا ہوندا. اودے دل وچ اے ہوندی ہے تمنا, یا اللہ کدے ہزاراں روپے مینوں دیویں, میں تیرے گھر نو تیری رضا واسطے تیرے راہ دے وچ قربان کر دیواں. گل اے ہوندی ہے دل چھوٹا, دولت نہیں ہوندی, اللہ دل وڈے کر دیندا, کئیاں نو دولت دے دیندا, دل نرم کر دیندا, دل سخت کر دیندا. وعدہ ہائے ہائے پیسہ, ہائے دنیا. اور میرے آقا فرمایا جڑا پیسے نال اتنے پیار کر گیا نا, ساری زندگی اٹے لا کے کماندا رہے, ساری گھر والے نو سارے نو نال لا لوے تے آکھے میں دنیا دی دولت کٹھی کرے گا, اے لاکھاں اگے لکھ دا مالک ہوں, ہن میں کروڑاں دا مالک بن گیا. نا او جڑا دنیا دے پیچھے دوڑیا نا, پھر کروڑ آئے تے پھر کہے گا میں خرباں دا مالک بناں گا. میں نے کول چاہتے حالات ٹھیک نہیں ہیں. حضور فرماتے ہو رجے گا نہیں. یا رسول اللہ کدو رجے گا؟ میرے آقا فرماتے ہیں اس جہان تو فانی تو ٹر جائے گا نا, تے اس قبر دی پہلی قبر دے وچ رکھ کے پہلی مٹی دی مٹھ تے پوے گی, اللہ دا ساری بھوک ختم کر دے گا, بھوک ختم ہو جائے گی. تو میرے مصطفیٰ دے غلاموں اے دنیا آندی جاندی شے ہے جڑا سکے ٹکر کھا کے بھی مالک نو نہیں بھولے. ساڈے کو تے ہر وقت تازہ روٹی ہے, تین ٹائم پہ کھانے, انہاں کو کھان دے بھی اتنی چیزاں نہ ہونیاں. کئی صحابہ, کئی اللہ دے ولی تابعین اہل بھی ہیں جڑے پانی میں روٹیاں ڈبو کے, پرانی روٹیاں سکے ٹکر ڈبو کے کھا کے پوچھنے والا پوچھتا سناؤ کی حال ہے, کہتے ہیں مالک دا بڑا کرم ہے, انہیں بڑا عطا کیتا ہے, میں منہ اس قابل نہیں کہ مالک نے تے بڑا رحم کیتا ہے, بڑا فضل کیتا ہے, اتنا دیتا جتنی میری اوقات ہی نہیں. اسا ہزاراں دے کرماں دے مالک, ساڈے کتے جڑا لباس ہے وہ بھی کروڑاں دا ہے, پھر بھی اسا اتنے ناشکر ہاں اس مالک دے بوئے آندے بھی نہیں. یاد رکھو ہر چیز دا اللہ نے حساب لینا, ذرے دا حساب لینا. چاہے تو دنیا دے پیچھے اتنا اندھا ہوون کہ اللہ تیرے آواز مالک دیندا رہے, یا ایھا الانسان ما غرک بربک الکریم, او انسان میں نے کیوں بھول گیا نہیں, او انسان میں تیرا رب ہاں, او میں تیرا مالک ہاں,
او تینوں میں رزق دین والا، تینوں زندگی دین والا، تینوں اولاد دین والا، نعمتاں دین والا، عزتاں دین والا۔ او چھلا مینوں کوئی چھڈ گیا کی گل ہے؟ کیڑی شے ہے جڑی تینوں دور کیتی ویندی ہے؟ او نہ ہوے کہ تیرے تے میرے کھناں دے وچوں اے آواز کیوں نہیں پئی پہنچدی؟ کیا ساڈے گناہاں نال دل دے کان بند نہیں ہو گئے؟ الا قلوبہم، اللہ نے سارے دلاں تے مہر نہیں لگا دی؟ کیا سانو خوف خدا ختم تے نہیں ہو گیا؟ وعلی سمعہم، اسم جڑا دے کنوں ڈورے تے نہیں ہو گئے؟ کہ اسا آزان دی آواز دتے آنا تے گوارا آنا تے دور دی گل ہے، ساڈے ٹیلی ویژن بند نہیں ہوندے۔ حالانکہ میرے آقا فرمایا اے آزان پتہ نہیں آزان کیڑی مقام والی آزان ہے؟ آزان شروع ہوئے یہ اتنے مرتبے والی، یہ اتنی پاور ہے، یہ اتنا ہوگا بلند، اتنا جلال علی آزان ہے، اتنے عزت ہے، اتنا مقام اسلام ہے۔ جدو یہ شروع ہوندی نا تے کعبے دا طواف روک دے، اے شروع ہوئے کعبے دا طواف رک جاوے، اے شروع ہوئے قرآن دی تلاوت رکا دیندی ہے۔ لیکن اے دس مسلمان کلمہ حضور دا پڑھدا میں اپنے دل نال سوچ، جیڑی آزان کعبے دا طواف بند کرا دیتا، قرآن دی تلاوت بند کرا دیتی، جیڑی آزان نے خطیب خطبہ دے رہا اور عوام نو حضور دی حدیثہ سنا رہا، اور دی خطاب نو روک دیتا، میں نے یہ دس اس آزان دے اندر، اس آزان نے تیرے میرے زمین نو کیوں نہیں تھجوڑیا کہ آسا اس فحاشی کو اللہ دے گھر اللہ دا ہوکا سن کے فحاشی نو بند کر دے دے۔ آزان دے احترام دیں گے امام البرکت امام احمد رضا اعلیٰ حضرت فاضل بریلوی تاج انہوں کون جانتا ہے؟ تو ہاں تے میں تے خالی کیا جانتے ہیں اعلیٰ حضرت ہوں؟ اعلیٰ حضرت ہے کون؟ امام احمد رضا ہے کون؟ امام احمد رضا ہوئے جنہوں دنیا آلے کشتہ اس کے مصطفیٰ کہتے ہیں، جنہوں دنیا آلے اس کے مصطفیٰ کشتہ اس کے مصطفیٰ کہتے ہیں۔ اگر درخانہ دے بال جڑا غازی علم الدین شہید نے عزت دے پہرا دیتا مصطفیٰ دے نوکر نے، اگر سر کٹ کے اگر ہاتھ نال تلوار نال کٹ کے غازی اسلام ملک ممتاز حسین قادری شہید نے عزت دے پہرا دیتا تلوار نال گستاخ رسول دا سر کٹ کے، میرے آقا دے غلاموں اعلیٰ حضرت نے اسے مردئی کتے دا جڑا لکھ کے اعلیٰ حضرت مصطفیٰ دی عزت دے پہرا دیتا ہے۔ اور عام احمد رضا نہیں، وہ دی محبت وہ دا پیار ہے نیاز کے رسول آکھن آلا نہیں، وہ جدو جاندہ ہے مصطفیٰ دے روزے تھی حضور کے شہر مدینہ جاوہ لگے نا، جدو جدے اتر دا دوسری دے میں یاس کے رسول جاندے حاجی بھی ہیں، لیکن مصطفیٰ دے نوکر نے دسے آئے اوہ حضور دار پیار کرنا لے پیار کرنا انہیں این کرو جی میں احمد رضا کیتا، یعنی جدے اترنا آپ نے نا جوتیاں چوک کے نا تھیلے پا لینیاں، تھیلے پا کے آپ چلنا لگنے نالا نے کہنا حضور اجے تے مدینہ بڑا دور ہے، آپ اتر گئے ہو تے جوتیاں پہن لیاں نے، جوتیاں جڑا اپنے تھیلے پہن لیاں نے تے جوتیاں پکار پیر راڑے پہ ٹر گئے ہو، آپ فرمان لگے وانو پتہ نہیں ہے ہون رسول اللہ دے شہر آنا اللہ، آپ اتھے بولے فرمایا میں اس واسطے جوتیاں چک لیاں، اس واسطے میں جڑا پیر راڑا پہ چلتا آدھا حضرت کیوں؟ کہنے لگے حرم کی زمین قدم رکھ کے چلنا، حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے اور جانے والے یعنی کی مصطفیٰ دا پیار ہے۔ اعلیٰ حضرت فرمانے تو میرے کول پوچھ دا ایتھے تو آدھا پیرا چپلا نال ٹور ایتھے احمد رضا کول پوچھنا احمد رضا دا دل کردا اگر وال چلے نہ سر دے میں والاں دے باہر چل کے مصطفیٰ دے روزے تے آواں۔ او احمد رضا جدو مصطفیٰ دے کچہری وچ جاوے نا آتے حضور دے شہر مدینے جا کے حضور دی جاگنے مصطفیٰ زیارت کراون آ جاوے، او اعلیٰ حضرت امام احمد رضا آپ فرماتے نے آزان دی احترام دے ٹائم دی آزان دے وقت اعلیٰ حضرت فرمانے کے کھڑے ہو کے پیشاب آئیے قضاء حاجت واسطے جانا، آزان کے کھڑے ہو کے سن لو، آزان دے ٹائم دوتے اہل گفتگو بند کرو، آزان دے ٹائم دوتے جڑا قضاء حاجت یعنی پیشاب واسطے نہ جاؤ، اور اعلیٰ حضرت اس تو اگے محبت کرتا جام پلان دے دے آسانو تے پتہ ہی کوئی خالی اس کے رسولہ نام دے میرے آقا دے غلاموں اعلیٰ حضرت نے ایس این دسیا آپ فرماندے نے اوے حضور دا کلمہ پڑھنا لیو این پیار کیتا کرو جدو بھی پیشاب کرن لگے کرو نا پیشاب کیتا کرو اے جڑے بعد جنہ اج لیٹرینا نہیں بڑھائیاں اے بھی سن لو لیٹرینا غسل خانے اعلیٰ حضرت فرماندے نے عاشق کو نہیں ہوندا، اعلیٰ حضرت فرماندے کہ این کیتا کرو جدو پیشاب قضاء حاجت واسطے جاؤ نا
ایڈے جڑا پیٹ کر کے ایڈے منہ کر کے پیشاب نہ کیتی کرو. حضور کیوں فرمایا پیچھے اللہ کا گھر بھی ہے, مصطفیٰ کا روزہ بھی ہے. اونچا بول بہو جن کے اندر دل ہے. اعلیٰ حضرت فرماتے ہیں کہ اے نہ ہوئے, اعلیٰ حضرت فرماتے ہیں میں اس واسطے جے کنڈ جڑا کر کے پیشاب کرا حاجت نہیں باندھا. حالانکہ میرے آقا دے غلاموں بریلی شریف دے اندر آپ دا روزہ مبارک کھاندے اوتھے اعلیٰ حضرت دے دسن دا مقصد ہے دسیا اس جڑا گوارا نہیں کردا بے ادباں دی صف وچ نہ رب کھڑا کر دے. اور اعلیٰ حضرت فرماندے نے خالی جڑا پیشاب دے قضاء حاجت دے وقت دے کنڈ نہ کر, بلکہ اعلیٰ حضرت فرماندے نے جڑے تھوک آوے نا تے منہ وی جڑے تھوکا لگے تے سوچ لے ادھر مصطفیٰ دا گھر بھی ہے تے رب دا گھر بھی ہے. انہوں نے عشق دا جام ہے پلایا. تو اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے اللہ تعالیٰ سانو اپنے گھر دے وچ آنا جانا دی توفیق عطا فرمائے. رات دی تنہائیاں وچ اٹھ کے